السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر ہجے تسی سبسکرائب نہیں کیتا، لائک، کمنٹ، شیئر، سبسکرائب ضرور کرو۔ تے اگر تسی ایہہ وی لاگ ٹی وی تے دیکھ رہے ہو، فیر تسی اک اچھے پرامن شہری ہو۔ ہاں جی، تے سانوں تہاڈے نال پیار ہے۔ اگر خدا نخواستہ تسی ایہہ وی لاگ موبائل فون تے دیکھ رہے ہو، تے فیر تسی ڈیجیٹل دہشت گرد ہو۔ ہائے اوئے، ختم ہو گئیاں کہانیاں ہن کہ کسے نے کوئی کلاشنکوف پھڑی ہے، کوئی بندوق پھڑ کے فیر کڈھ رہیا ہے، کسے نے راکٹ لانچر پھڑیا ہے، ہاں، کوئی سائیکل تے جا رہیا ہے جیکٹ پا کے۔ نہیں، اوہ کہانی ختم، اوہ پچھلے دور دیاں گلاں نیں۔ ہاں، ایہہ نواں جدید دور ہے، ڈیجیٹل دور ہے۔ ہاں، ایس دور دے وچ جیہدے کول موبائل ہے، اوہ ڈیجیٹل دہشت گرد ہے۔ ہاں، ایسی دی تیسی۔ ہاں جی، اعلان کر دتا گیا۔ اور کنے کیتا؟ اج باہر آئے نیں بڑے ورھیاں بعد۔ ہاں جی، لوکی ایہناں نوں اڈیکدے تھک گئے، اللہ دی قسم ہے۔ ٹویٹر تے لوک پاگل ہو گئے ایہہ سوچ سوچ کے کہ یار ایہہ کیوں نہیں آ رہے، ایہہ ٹویٹ کیوں نہیں کر رہے؟ اک عرصہ ہو گیا، کوئی ٹویٹ بند کرتی اوہناں نے، چھڈ ای دتی، جدوں ایہناں نوں سمجھ آ گئی ہے نا کہ بھئی ایہہ ڈیجیٹل دہشت گرد نیں ہر طرف۔ ہاں، اوہناں نے ڈیجیٹل میڈیا تے آنا ہی چھڈ دتا۔ ہاں، آپ نہیں آندے، ہن اپنے ٹاؤٹ بھیجدے نیں۔ اوہ ٹاؤٹ آ کے سانوں ڈراندے نیں، اوئے ڈنڈے کڈھ لینے ایہناں نے۔ ہاں، اصل گیم کہانی اج پتہ لگی ہے۔ اوہ آپ ڈری بیٹھے نیں کہ استاد، لوکی ایویں بندوق نہیں کڈھدے جیویں ایہہ فون کڈھدے نیں۔ کوئی ویڈیو بنا رہیا، کوئی ٹک ٹاک بنا رہیا، کوئی فیس بک تے پا رہیا، کوئی ٹویٹر تے ٹویٹاں داغ رہے نیں دھڑا دھڑ۔ اوہ کہندے نیں لوکی ایویں دہشت گرد میزائل نہیں داغدے جیویں ٹویٹاں داغدے نیں۔ ایہہ ڈیجیٹل دہشت گرد تہانوں لوے مولا۔ ہاں، اوہ اج آئے جی نکل کے بڑے ورھیاں بعد، تے میرے دل نوں تے بڑی ٹھنڈ پئی ایہناں نوں دیکھ کے۔ یقین کرو، میرے جدوں آندے نیں تے میرے دل چوں گانا نکلدا اک، ہاں، کوئی نہ کوئی۔ ہاں، تے اج جیویں آئے نیں ڈی جی صاحب، ہاں، ڈی جی ISPR صاحب، ایہناں نوں دیکھدے ہی نا اک تے میرے دل خوش ہو گیا، طبیعت خوش ہوئی ہے، تے نال ہی میں کہیا کہ آج پھر DG ISPR آیا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے آج پھر DG ISPR آیا ہے، جھوٹاں دی پنڈ اپنے نال لیایا ہے۔ آئے لگ گئے بھئی۔ آ ڈالر بھیج دے۔ آ گانا ہی بنایا یار۔ ہاں، ویسے گل ٹھیک ہے۔ ہاں، اک واری ہور ہو جائے۔ اوئے اج فیر DG ISPR آیا اے، اج فیر DG ISPR آیا اے، جھوٹاں دی پنڈ اپنے نال لیایا اے۔ ہاں، اوکے۔ کاہدے جھوٹ نیں؟ ہاں، اوہی وڈے وڈے جیہڑے بولے نیں۔ تے سب توں پہلے تے اوہناں نے گل کیتی ہے جناب ڈی جی صاحب نے کہ لو جی، ایہہ جیہڑی بارڈر تے سمگلنگ ہو رہی نا تیل والی، ہاں، ایہہ جیہڑا حساب کتاب ہے نا، لوکی کروڑاں روپیہ ایہدے چوں کما رہے نیں۔ ہاں، تے ایہہ بڑا وڈا مافیا ہے۔ اوہ ہن ذرا غور کر کے تصویراں دیکھو نا کہ ایہہ کون جیہڑا تیل بھر بھر کے سمگل کر رہیا ہے۔ ہاں، تہانوں شکل تھوڑی رلدی ملدی نظر آئے گی کسے دے نال؟ ہاں، ایہہ اوہی، ایہہ تاں ہی کہندے نیں دہشت گرد نیں ڈیجیٹل میڈیا تے۔ ہاں، اوہناں نے فوراً ہی کڈھ دتیاں تصویراں کہ ایہہ اوہ بندہ جیہڑا سمگلنگ کر رہیا تیل دی۔ او بھائی، تہانوں صحیح نام دتا اوہناں نے، تسی سچی مچی دے ڈیجیٹل دہشت گرد۔ یقین کرو، کوئک کارروائی، AI تے انج فوراً تصویراں کڈھدے نیں اور ہر طرف وائرل کر دیندے نیں پھڑ کے کہ آہ پھڑو، چکو، لوو، ایہہ بندے نیں، تسی آپ ہی کر رہے ہو۔ ہاں، تے لوکی کہہ رہے نیں کہ بھئی سمگلنگ اگر ہو رہی ہے تے اوہ اسی جا کے روکنا اوہناں نوں؟ او جی بہت وڈا مافیا ہے۔ او بھئی، تہاڈے توں وی وڈا۔ Sorry, sorry, sorry. نہیں، یقین کرو، تہاڈے سامنے کیہڑا مافیا کھلو سکدا؟ اللہ دی قسم، آہ تہاڈے سامنے تے اوہ اٹلی دا مافیا کچھ نہیں ہیگا۔ ہاں، ایہہ تے فیر چھوٹے چھوٹے دگڑ دلے نیں پاکستان چ۔ تسی چاہو تے اک دن چ روک لوو۔ ہاں، رجیم تسی انج سیکنڈ چ چینج کر دیندے او، بندے ایدھر اودھر کر کے۔ ہاں، تے ایہہ تیل دی سمگلنگ نہیں تسی روک سکدے، باقی سمگلنگ نہیں تسی روک سکدے۔ ایہہ زیادتی اے، تہانوں کاہدی پرواہ؟ دیکھو، پوری قوم اک پاسے کھڑی اے کہ جی ایہہ سانوں ایہہ چور لٹیرے قبول نہیں، لیکن تسی بندوق دے زور تے ساری قوم ڈھاہ دتی تھلے کہ نہیں، سانوں ایہہ چور لٹیرے منظور نیں، اسی ایہناں دے نال کھلوتے آں، او کر لو جو کرنا تسی۔ اسی انج دیکھو اج تک چلا رہے او تسی ملک دا، چاہے بھٹھا بہہ گیا، بیڑا غرق ہو گیا، ملک سارا پکوڑے لگ گیا۔ ہاں، لیکن تسی چوراں دے نال کھڑے او ڈٹ کے کہ ایسی دی تیسی۔ کوئی ہے ایسا مافیا جیہڑا تہاڈے لیول the ہووے؟ ہاں، تہانوں ہرا سکے؟ نہیں کوئی نا، اج تک تہانوں کوئی نہیں ہرا سکیا۔ ہاں، لیکن ہن تسی ہلے او، کیونکہ ہن تہانوں پیا ایہہ ڈیجیٹل دہشت گرد والا مافیا۔ ایہہ نواں مافیا ڈویلپ ہو گیا، ڈیجیٹل دہشت گرد۔ ایہہ تاں ای ایہناں کول اوہ راس نہیں آ رہیا، ایہناں نوں جیہڑا نا ہضم نہیں ہو رہیا کہ یار ایہہ کیویں ہو سکدا کہ ساڈے توں وڈا وی سی۔ ہاں، یقین کرو، ایہہ ڈیجیٹل میڈیا جیہڑا نا، ایہنے 75 سالاں چ اوہ کم کر دتا، ہاں، جو نہ کوئی سیاسی پارٹی کر سکی اے، ہاں، اوہ تے ویسے وی کمپرومائز نیں، نہ کوئی ہور کر سکیا۔ اوہناں نے جناب ایہناں نوں لیا کے کھڑا کر دتا۔ ہن ایہہ سدھیاں ای گالاں کڈھن لگے نیں ایہناں نوں، ڈیجیٹل میڈیا نوں۔ اور ڈیجیٹل میڈیا کون اے یار؟ ہاں، ایہہ سارے اسی تسی، ایہہ عام بندے، نارمل بندے نیں۔ اوہناں کول فون آ گیا۔ ہن ایہہ کوشش کر رہے نیں کہ کسے طریقے نال سارا کچھ بند کر کے جیہڑا نا، ہاں، تے ایہناں دا مکو ٹھپ دتا جائے۔ تے لیکن اوہ جیہڑی سمگلنگ ہو رہی اے بارڈر تے، اوہ نہیں بند کرنی۔ ہاں، اوہ آ کے سانوں دس رہے نیں بھئی اسی ہن وردیاں ورودیاں پا لئیے، اسی چلے جائیے بارڈر تے۔ ہاں، کیونکہ تسی تے مصروف او، تسی سیاست جو کرنی ہوندی اے۔ تھوڑے کم نیں یار ایہہ، میں باقی صحیح گل کر رہیا۔ اوہ وچارے کی کرن فیر؟ اوہ بارڈر تے کم کرن، ہاں، سمگلنگ روکن کہ چوراں لٹیریاں نوں بچان؟ دوواں کماں چ اک کم ہو سکدا اے۔ تے اوہ صحیح شکایت کر رہے نیں۔ اوہ کہہ رہے نیں جیہڑا ساڈا کم نہیں، اسی اوہ کر رہے آں۔ ہاں، ساڈا کم تسی کرو۔ اوہ عوام نال شکایت کر رہے ڈی جی صاحب، I S P R صاحب۔ اوہ کہندے، تسی خدا دا خوف کرو، جاؤ، جا کے روکو سمگلنگ، ساڈے واسطے کم نہیں گا۔ ہاں، جے اوتھے تسی گئے تے اوتھے وی تہانوں ایہی ملن گے سمگلنگ کردے ہوئے۔ اوہ پاکستان چ کوئی مافیا نہیں اے۔ سب توں وڈا جھوٹ ای ایہی اے کہ ایہہ وی مافیا، اوہ وی، کوئی مافیا نہیں اے پاکستان دے وچ۔ ہاں، سب توں وڈا اکو ای اے۔ ہاں، ساریاں نوں پتہ کہ بھئی سارے کم اوہی کردا، اوہدی مرضی توں بغیر کوئی نہیں۔ ہاں جی، سارا کچھ ہے سسٹم۔ اور اوہ باقی جناب جیہڑا نا، اوہ جیویں تہانوں پتہ کہ اوہ 9 مئی تے حزب توفیق اوہناں نے گل کرنی کرنی، حزب توفیق۔ ہاں، اوہناں نے 9 مئی والی وی گل کر کے اوہناں نے اوہ سارا مدعا اپنے تے لے لیا۔ ہاں، کیونکہ اوہدے چ اوہناں نے دسیا کہ بھئی ساڈا جیہڑا سٹرکچر اے نا، اوہ اگر کوئی آئے، اوہدے چ اوہناں نے ایہہ کہیا کہ اگر کوئی اوہ دہشت گرد گروپ آئے، ہاں، پی ٹی I نوں اوہناں نے للکار تا، کوئی کی ایہنوں کہندے نیں اپنا انتشاری گروپ، اک سیاسی انتشاری ٹولا۔ یار خدا دا خوف کرو یار۔ ہاں، اوہ 8 فروری نوں ساری قوم نے دیکھیا، ساری قوم نے ووٹ پایا اوہناں نوں، اوس انتشاری ٹولے نوں۔ ہاں، تے اوہناں نے دسیا ووٹ پا کے کہ ایہہ نہیں انتشاری، انتشاری اوہ نیں جیہڑے ایہناں نوں انتشاری کہندے نیں۔ لگی سمجھ؟ ہاں، گل گھما کے اودھر نوں گئی نا۔ تے یار اک خدا دا خوف کرو۔ ہاں، دیکھو یار، 9 مئی والے پاسے جیہڑا نا، چلو اچھا کم اے، اج اوہناں نے من لیا کہ یار ساڈا، اسی تے پہلے وارننگ دینے آں، اسی روکدے آں وی۔ تے اوس دن تے اوتھے نہ کوئی بندہ سی، ہاں، نہ کوئی کرندہ سی اوتھے تے، بلکہ ایہناں دے اوہ لوک سی جیہڑے کہندے سی، "آیو، آیو، اندر نیاز ونڈی جا رہی اے، آیو، نان کلچے لگے نیں، لے لو اندروں آ کے۔" اوہ بندے سن۔ باقی گل صرف اینی اے کہ ایہناں نوں پتہ لگ گیا کہ بھئی ایہہ سسٹم گر رہیا، ایہہ گندا نظام گر رہیا۔ ہاں، ایہنوں ہن کوئی نہیں بچا سکدا، ایہہ آپ وی نہیں بچا سکدے۔ ایہہ 75 سالاں توں جیہڑے نا اوہ ایہنوں چلا رہے سی، لیکن ایہہ نظام ہن گر رہیا، اپنے آپ اک دوجے دے اتے کولیپس کر رہے نیں۔ لیکن پرابلم صرف ایہہ وے، ایہہ کہندے نیں کہ ساری دنیا گر جائے، ہاں، جو مرضی کر لو، جنہوں مرضی سٹ دیو، اک ساڈی لاڈو نوں نہ چھیڑنا بس۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے، کہندے جی لاڈو ساڈی اے۔ اوہ نظر وی آ رہی اے کہ ایہناں دی اے۔ ہاں، اج کل تے لاڈو دے اپنے لوک کہہ رہے نیں کہ بھئی ایہہ مائی جیہڑی اے نا، اوہی مائی تندور والی، مائی جرنیلی تکیاں آلی، مائی چرسی کباباں والی، کتری کباباں آلی، مائی گندیاں فلماں آلی، مائی تندور آلی۔ ہاں، مائی تندور آلی جیہڑی اے نا، ہاں، اوہنے جو بوٹ چٹے نیں نا، اوہ جی اپنے چاچے نوں پچھے چھڈ گئی اے۔ ہاں، اوہ کہندے جی اوہ بہت اگے چلی گئی اے۔ اوہ پتا نئیں، ہاں، حساب کتاب ای اوہنے گیم جیہڑا نا اوہناں دے حوالے کر دتی، اپنیاں چابیاں ای اوہناں دے حوالے کر دتیاں کہ لو، جیویں مرضی چلاؤ۔ ہاں، اگلے وی چلا رہے نیں۔ اوہ کہندے نیں کہ ایہہ لاڈو نوں کجھ نئیں ہونا چاہیدا۔ ہاں، باقی جو مرضی کرو۔ تے اوہدے نکل کے اوہی ڈر آ بس ایہناں نوں کہ ایہناں دا لاڈو بچی رہوے۔ لیکن بابا جی فرماندے نیں کہ بھئی لاڈو کوئی نئیں بچنی۔ ہاں، جے بچنا ای اے نا کسے نوں کجھ، ڈڈو ای بچنا اے۔